اوے جے اس ملوں بھی مل جاوے ہاں یہ تو سستا ہور تے کہن لگا حضور تسی وپاری ہو فرمایا ہر بندہ کوئی نہ کوئی شے ویچدا ہے اساں او دا عشق ویچنے ہیں اکھے حضور اے دا مول کی ہے فرمایا ایسا دسے تے ہے تیری جان اے دا مول ہے دے سکیں گا دے سکیں گا یہ گل وچے چھڑ کے تے ایک باری پھر تھوڑی جی گل آنا صفحہ نمبر 70 ایسے کتاب دا اب ویکھنا ذرا اللہ دی شان ہے اللہ سچیاں گلاں یہو جے لوکاں دے منہ چوں بھی کڈاوندا ہے صراط مستقیم جو گل لکھدا مرید کیڑا کامیاب ہو سکتا ہے بھی ایک سوال ہے تو اسماعیل دہلوی بھی لکھدا ہے وہ آندہ ہے کہ مرشد کی محبت اس طرح چاہیے کہ اپنے مال اور جان کو اس کی رضا اور اس کی آرام کے واسطے لٹا دے اور دنیا کی کسی چیز کو اس کی رضا مندی سے زیادہ عزیز نہ جانے اس لیے کہ جو نفع پیر سے پہنچتا ہے اس کو فائدہ تمام دنیا سے بہتر یہ انہیں دے چ لکھا ہے دے چ یہ میں اپنے کو نہیں آکھیا اور یار اچھی دے بولو حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی نے فرمایا جان چاہیے دے سکیں گا اکھے لے لو فرمایا پہلی گل تیج تو علاقے دا سردار ہے حضور ہاں فرمایا گل سن پھر جا کے پہلا کم تیج اکھے حضور کی کراں فرمایا پہلی گل کر اوئے اٹھے تو اکھے کی کراں فرمایا جا چلا جا اے بازاراں دے وچ بھیک منگنا شروع کر دے عرض کیتی میں علاقے دا سردار فرمایا تیری میں مرے گی تے او آوے گا اے تیری میں مرے گی تے او آوے گا جدوں تک میں نہ مری جدوں تک تیری آکڑ نہ مری او یار کدوں آوے گا او سجن کدوں آوے گا اٹھ جا کے پیک منگ حضرت ابوبکر شبلی اٹھے آکھے وے پیرا میں تیرے آکھے پیک بھی منگاں گا میں تیرے آکھے لوکاں دے جوڑے بھی چکاں گا میں تیرے آکھے جے بلار صاف کرنے پہ کوئی او لوکی جڑے میرے نوکر چاکر نہیں میں اونا دے قدم بھی چماں گا لیکن مینوں میرے پینڈے وچ ایک گل دس دے فرمایا دس کی گل لے اکھے سودا کدوں مکے گا فرمایا جدوں تیرے اندر آڑا اے میں مک گیا ادوں تیرا منزل آ جائے گی ادوں تیرا کم مک جاوے گا اکھے حضور کیویں مکے گی آپ نے فرمایا جا بازاراں دے اندر جا کے بھیک منگنا شروع کر دے میں روایات پہ دکھانا مسلمان بھائیو ذرا توجہ فرمانا آج پیر کسے مرید نو آکھے جا بھیک منگنا شروع کر دے تے میرا نہیں خیال بھی ایک کدے مرید آنے کا سارے پیروں نے کڑے کام لا چھڑے بولو ذرا یہ وجہ مرید ٹر گئے نے وہ پہلا ٹر گئے اج تائیں نا لیندے ہو نا جنید بغدادی کر کے لیندے ہو ابو بکر شبلی دا نا آج ایویں نہیں چلدا پیا انہاں کچھ قربانیاں دیتے نے اکھے حضور کی فرمایا بھیک منگ جا کے ہن ذرا سوچ جنہاں دا سردار ہوئے بندہ بغداد شہر دے وچ حضرت ابو بکر شبلی نے آکھیا کیویں بھیک منگا فرمایا اپنا گریبان پھاڑ دے تے ہاتھ وچ کاسا پھڑ جا کر جا کے منگ کے لیا تے ٹر پے تے شہر والے جو دیکھیا بھی ابو بکر شبلی پیا منگدا ہے انہیں کہا ابو بکر تینوں کیوں ہے فرمایا بس ابو بکر وہ سردار چھڑ کے فقیر بن گیا تے کئیاں نے ٹچنا کیتیاں نے کہا کیڑا پیر ہو جا جے نے تینوں منگن دیارے لاتا سانو وکھا تے صحیح اوے اج انہاں انے سارے نوں انہاں ہی سمجھدے نے نا جڑا آپ انہاں ہوگے انہوں سارا زمانہ ہی انہاں دیسا ہے اوندا منو جو کدی کچھ نہیں لبا اینوں کیویں لب سکدا ہے اے او غلط فہمی ہے جڑی بڑے بڑے لوکاں دا بیڑا غرق کر دیے ہن جا سننا حضرت ابو بکر شبلی بولے فرمایا ایسا سرداری چھڑ کے فقیری کر لئیے اکھے کیڑا فقیر تینوں مل گئے فرمایا نا انجنا نال ہے میرا دین بھی ہو میری جان بھی ہو میرا ایمان بھی ہو میری جنت دوزخ دا سب ذمہ دار بھی ہو جے فرمایا خبردار ہوتا نا انجنا لوی جے میرے مرشد دا میرے مالک دا میرے آقا دا میرے مولا دا انجنا لیا میرے تو اوکھا کوئی نہ ہوئے گا انہیں آکھا کہا فقیر ہے فرمایا فقیر میں اس واسطے بنیا ہوا پیار والوں تے فقیر
فقیر نہیں ہاں، عشق والوں فقیر نہیں ہاں، احترام والوں فقیر نہیں ہاں، فقیر ہویا سرداری تو، ذرا توجہ فرمایا، فقیر ہویا وڈیرے تو، میں کامل بنیا، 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 میں فقیر بن گیا۔ ذرا توجہ فرما، بغداد دے شہر میں جدو جاندے نے لوکاں نے پوچھا ابو بکر شبلی کی گل نے اے کی پیا کرنا ہے؟ فرمایا بس مرشد نے جویں آکھیا ہے اوہ کرنا۔ ہوں جے کو پوچھے گا بڑی گل ہے، بابے بلے شاہ دی گل کر کے پھر اگلی گل کرنا، پہلا گل دہرا کے ذرا توجہ نہ مسلمان بھائیو سننا، اج مرید کے ہو جا کامل ہو سکتا ہے، ہو جا مرید لبو تے پھر پیر ہوے جنید ورگا، مرید ہوے ابو بکر شبلی ورگا، پھر پتہ لگدا طریقت کی ہے، پھر پتہ لگدا شریعت کی ہے۔ او جے پیر آکھے مرید آ جا کاسا پھڑ لے منگن تو گریز نہ کرے، تے جڑے مرید دی اپنی میں نہیں مردی کدوں اونوں پا سکدا ہے؟ فرمایا میں کڈ پھر تو ہوے گا، اے تو پان واسطے حضرت جنید بغدادی دے حکم تے حضرت ابو بکر شبلی بازاراں دے اندر گانے دا توجہ فرمانا۔ تے اتھے میں گل کر کے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دی گل پچھے کس نے آکھیا ہوئے اوے ابو بکر شبلی او کی کیتا ہی سرداراں دا پتر ہو کے، چنگیاں وڈیریاں دا پتر ہو کے، اے کی کم پھڑیا ہی لوکاں نوں لج لائی؟ تینوں عزت کوئی نہیں، گھر والے دی عزت دا خیال کر، خاندان دی عزت دا خیال کر۔ فرمایا کملیو تینوں اپنے گھر دی پئی ہوئی ہے، مینوں اپنے یار ملاؤن دی پئی ہوئی ہے، تینوں گھر دی اکھے کیویں؟ حضور فرمایا او میں اگ لاواں جڈا میرا ذوق ہے یار، تسی بول دے نہیں بھی بڑا افسوس ہے یار۔ فرمایا میں اگ لاواں اکھے حضور کے نو فرمایا سارے جہان نو ساڑ دیواں جے میرا سجن میں نہ ملے۔ اکھے حضور کے نے حضرت بابا بلے شاہ دی زبان کال کے اپنی گل نو اگے چلے ذرا مسلمان بھائیو توجہ فرمانا۔ حضرت بابا بلے شاہ نو کسی نے پوچھا بلا جی اے مرشد تے پیر کی ہوندا ہے؟ فرمایا کملیا بلے کولو کی پوچھنا جے نے اپنا کعبہ ہی مرشد بنایا ہوئے۔ اکھے کیویں؟ فرمایا ساڈے کولو کی پوچھنا ہے، اساں تے دل جان جانی دے ناماں کیتیاں ہوئیاں، سانو لوکاں نے شاہ آکھیا، اساں آکھیا سانو سید کوئی نہ آکھے، ساڈا پیر رائی ہے، سانو ساڈے یار دے نام نال بلاو۔ جو قوم ہو دی او قوم میری، جو صورت ہو دی او صورت میری، جو کردار ہو دا او کردار میرا۔ کہ بلے شاہ جی آؤ حج تے چلیے، ذرا توجہ فرمانا۔ ابو بکر شبلی دی محبت تو تولن تو پہلا گل ذرا سمجھنا مسلمان بھائیو، غور فرمانا ذرا۔ کہ آؤ بلہ شاہ جی حج واسطے چلیے، فرمایا تسی جاؤ اپنے کعبے۔ اکھے تسی کتھے جانا؟ فرمایا میں تہاڈا کعبہ ہے، تسی اوتھے چلے جاؤ، میں تے اپنے کعبے جانا ہے۔ انہاں آکھیا بلے شاہ جی کیڑا؟ آپ نے فرمایا حاجی لوک اوے مکے اے ول جان دے، حاجی لوک مکے ول جان دیکھ۔ بلے شاہ جی تسی کتھے جانا ہے؟ حضرت شاہ عنایت دے دربار والی اشارہ کر کے کہندے نے، انہاں والی اشارہ کر کے کہندے نے اوے اساں جانا تخت ہزارے، حاجی لوک مکے ول جان دے، اساں جانا تخت ہزار۔ آخے کیوں؟ آخے کیوں؟ پھر سنو ذرا توجہ فرما، میں گل کرنا چاہنا۔ حاجی لوک مکے ول جان دے، اساں جانا تخت۔ آکھے کیوں؟ فرمایا جت وال یار ات وال کعبہ، جت وال یار ات وال کعبہ، او پاویں پھول کتابہ چا ارے
आखिया ओए अबू बकर शिबली इन्हें दर्द कित्थों लेके आया? आपने फरमाया तैबा से मंगाई जाती है, सीनों में छुपा आई जाती है। एक बार जरा कह लो, तैबा से मंगा आई जाती है, सीनों में छुपा जाती है। तौहीद की मैं यारो प्यालों से नहीं, तौहीद की मैं ओ प्यालों ओ क्या दियो, तौहीद की मैं प्यालों नजरों से पिलाई। हाँ क्या दियो, तौहीद की मैं प्यालों से नहीं, नजरों से पिला। उन्हें आख्या अबू बकर शिबली तू दर्स कित्थों ले आए? असा तो तेनू किसे मदरसे जांदा भी नहीं वेखिया, असा तेनू किसे मकतब विच जांदे भी नहीं वेखिया, किसे आलम कोल बैंदे भी नहीं देखिया। फरमाया बस सज्जन मिल गया जेदे विच सब कुछ जे। उन्हें आख्या तेनू की लभ्या, तेनू की लभ्या, तेनू की लभ्या? फरमाया बस मैं आप गवाचा। ओ यार लभा लभन की गल मैं अगला सुना विच पहले यह गल उन्हें आख्या कित्थों ले आई, दर्द कित्थों ले आई, इश्क कित्थों ले आई? वो शिबली ये दर्द कित्थों ले आई, इश्क कित्थों ले आई? सानू उस दुकान दा पता दस जिथों ये सौदा कीता, उस दुकान दा पता दस। ने फरमाया मस्जिद में नहीं, मकतब में नहीं, मस्जिद में नहीं, मकतब में नहीं, माबद में नहीं, मंदिर में नहीं, फिर किथे? सुनते हैं किताबे इश्क तेरे, कूचे में पढ़ाई जाती है। फरमाया साथे सजना दे कूचे विचों हजे तो इश्क दी किताब दा इको फरका पढ़िया है, हजे तो एक वर्का थले अगे सज्जन ने किन्नी वर्के पढ़ाने ने, एको वर्के दा कमाल है। हजरत अबू बकर शिबली बाजारां दे विच चक्कर लाउंदे ने, शाम पै गई मुसलमान भाईओ तोजो फरमाया जरा, शाम पै जांदी है। जदों शाम नूं ओ सारे दा सारा जो कुछ किसी ने दिता होवेगा या नहीं है ते अगे पता लगदा है। ओ बुक्कल बड़ी भरी होई ते आंदे पए ने, दरवाजे ते बैठ के रोई जांदे ने, रोई जांदे ने। फरमाया शिबली की गल है? पहले दिन ही थक गया? आखे नहीं आका थकिया नहीं। फरमाया की गल है? आखे दूर देखो चोली खाली आई है। फरमाया रोंदा क्यों है? आखे ओ पीरा मेरे महबूबा, ओ सजना ओ सोनिया, मैं चोली खाली लैके आ, मैनू शर्म आउंदी है। फरमाया दस तू मंगया? आखे दूर मंगया। फरमाया चल कोई नहीं मंगी जा, कोई देवे ना देवे ਉਹਦਾ गल सुनना। आखे दूर किन्नी देर? फरमाया तेरे अंदर वाला ठीक है। आखे दूर वेखो सही जरा, जा मंगी जा। एक साल अबू बकर शिबली ने दर दर मंगया है और तारीख गवाह पूरे साल एक बंदे ने भी अबू बकर शिबली नूं कुछ भी नहीं दिता। पूरा साल झोली खाली। एक साल जो पूरा हो गया, अबू बकर शिबली फरमाते मैनू चुदराहटां भुल गईयां, फरमाया सरदारियां भुल गईयां, वडेरियां गल्लां भुल गईयां, कोई शह याद ही नहीं। फरमाया अबू बकर की हाल है? अड़कदी सजना मेरा हाल तेरे सामने, मैं साल बोलिया ते नहीं। फरमाया अपने पिछलियां नूं को पता दिता ही? अड़कदी सजना जेड़ा इश्क दे दरबार च कदम रखे पिछा तेनू याद ही नहीं रहिंदा। मैनू तो भुल ही गया, मेरा पिछे भी कोई आ जाए, साल हो गया मैं ना पिछला में। फरमाया सोचिया तो होएगा ते रो के आंदे ने सोहणिया जिदन दा तैनू वेख्या ना कोई अगला ना कोई पिछला, बस तू ही तू है। फरमाया एक साल हो गया। ख्याल दूर। फरमाया अच्छा
سال دا پینڈا پورا ہو گیا. اگر جی فرمایا آج پھر جا اسی تینوں پھر آنے مڑ کے پھر جا. حضرت ابوبکر شبلی دوبارہ بازار دے وچ گیا. توجہ فرمایا ذرا. ایک بندے نے ٹیچر کیتی, انہیں آکھا آ سردار اینو دینا کچھ نہیں, اینو کچھ نہ دیو. حضرت ابوبکر شبلی رحمت اللہ تعالیٰ نے آسمان وال منہ اٹھا کے آکھیا, انہیں آکھیا واہ عشقا او لوکو وہ دنیا والے ہو, جی ابو بکر شبلی دا حال ویکھنا چاہندے سنو ذرا. آپ نے لوکاں نو کٹھے کر کے فرمایا جے میرا حال پوچھنا چاہندے سنو. واہ عشقا او جس گھر وچ آویں اس گھر دی او خاک اڑاویں, تے غیرت آن تے شرم حیا دا تو برقع ساڑ جلاویں, تے بڑے بڑے سرداراں کولوں او بڑے بڑے سرداراں کولوں در در دی پیک منگا آویں آزم چنا او جے شہزادے وچ تھل دے مار گواویں. کس نے آکھیا او لباس چنگا سی, او شہانہ لباس چنگا سی یا اے چنگا ہے؟ آپ نے فرمایا کملیا تو اس لباس وچ ابو بکر دا دل نہیں ہو ویکھیا, اس لباس وچ شبلی دا دل نہیں ہو ویکھیا. انہیں آکھیا دل. آپ نے فرمایا اوے پالیا اسا عشق دا چولا. انج نہیں غلام نبی ایک منٹ اے سرا نہیں, نعرے نہیں, میرے ذوق وچ کمی تے کوئی نہیں. میں نے تواڈے سنن جو ضرور لگدی پئی. جڈا ذوق میرے چ میں بھی روزہ الحمدللہ تواڈے نال ہاں. ہو سکدا ہے تسی ود کھاندے ہو تے میں ایک لقمہ ہی کھادا ہوئے. تواڈے نال بولنا پیا کوئی ذوق کمی نہیں. تسی بھی اس راہ تے جانا. ویکھو جے انہاں نے یار پایا انج نہیں پایا. اے گھروں کدی بیڈ چھڈیا ہوئے تے پتہ ہوئے نا, تے منہ پھٹ کے کہی دے دا اوری بابا فرید بھی ساڈے ورگا ہی سی. اللہ دے ولی دی کیڑی چار لتاں ہوندی نے, ساڈیاں بھی ہوندیاں نہیں ہوندیاں. دو نے کمڑیا تو ایتھے ٹردا او لا مکان تے ٹردا. فرق ہوندا ہے. ہن جا سننا بیالے آسا عشق دا چولا. انج نہیں دا سبحان اللہ دا سارے بولو پالیا اسا عشق دا اے چولا. سارے بولو پالیا اسا عشق دا. یہ نہیں ہے بھی سارے دیوان نہیں بڑھے بول دے پہنے نوجوانوں چھاتی دا ٹیل وہ پالیا اسا عشق دا. آہا ایک باری اور کیا دو پالیا اسا عشق دا. وہ چولا جڑا کدے مرانا ہو ویکھ لیا او حسن حقیقی جڑا کدے فنا نہ ہوئے تے مل گیا او محبوب اسانو جڑا کدی جدا نہ ہوئے تے آزم اسان. او یارو نماز او نیتی جڑی کدی قضا. آہا فرمایا سو نماز نیتی ہے کدی قضا نہیں ہوندی. ایک
ایک سال بعد جدو پہلا دن آیا ایک بندے نے ایک گھروں ایک آٹے دی پلیٹ پائی ایک پلیٹ آٹے دی پہلے دن ایک سال بعد لے آئے تے مزے دی گل ہے جی حضرت ابو بکر شبلی نو کدی جنید بغدادی نے پوچھا بھی نہیں کچھ کھادا ہے یا بھوکا ہی ہے انہاں کدی پوچھا بھی نہیں پورا سال اے بھی ایڈا صابر مرید ہے جن ایک بار نہیں آکھیا پیر جی سانو کدے پانی ہی پوچھ لو سانو کوئی ایک ٹکر ہی کھوا دیو پیر انہوں نے مرضی کھوان گے تو نہیں راہ جی نہ پائیے ویکھیا کنج پائیے 2 سال 3 سال اور 4 سال یارو پیک منگی 4 سال پیک منگی آخر کار ماحول بن گیا حضرت ابو بکر شبلی رحمت اللہ علیہ پھر جدو میں مکیا پھر وہ آیا جدو آیا پھر ہویا کی ابو بکر شبلی بغداد دے بازاراں وچ چلے نے جتھے ٹر دے نے آپ نو ویکھ کے لوکاں نے اللہ اللہ کہنا شروع کر دینا جس گلی وچوں لنگنا آواز آنی اللہ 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 بولو ذرا اللہ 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 سارے بولو اللہ اللہ لوکاں نے ویکھیا اللہ اللہ کردے نے جدھر جاندے نے پے ذرا توجہ فرمانا ایک دن بازار وچ کھلوتیا تے آپ نے کی کرنا جنے اللہ اللہ کرنی شروع کیتی او جنی خیرات کٹھی ہونی ساری دی ساری کہنا لا چل تو لے لے ایک نے ادھر اللہ کہنا اگے تھوڑی جی بچی تو لے لے جنے یار دا نام لینا سب کچھ لٹائی جانا جو کچھ ہے وہ بھی دئی جانا جو کچھ کول ہے وہ بھی کچھ دئی جا تو شام نو واپس آنا تو تھوڑا جہا آٹا کپڑے دے نال لگے ہونا آخر کاکا یا مرشد باقی ونڈ آیا تھوڑا جہا رہ گیا فرمایا بس جدوں یہ بالکل مک جائے گا تو پورا ہو جائے گا ہلے تھوڑا جہا نال یہ ہے مک جان دے نو 4 سال بعد 4 سال جدوں پینڈا پورا ہو گیا ہائے ابو بکر شبلی فرماندے نے میری اکھ لگی مدینے دا تاجدار میرے سامنے آ گیا 4 سال بعد ذرا اچھی بولو کتنے سال بعد بولو 4 سال دا پینڈا کٹیا 4 سال دا پینڈا در در دی پیک منگی در در دی پیک منگی وہ سی نہیں کی پتہ نہیں کھادا کہ نہیں کھادا انہوں کوئی تاریخ دعا مورخ لکھ نہیں سکیا کہ آپ کھاندے کی سن کوئی پتہ نہیں سرکار نے جو ویکھیا تو کیویں ویکھیا ہے گا سوچ وہ جنہیں کار بار سارا ہی چھڑیا ہوئے 4 سال در در پیک منگی ہوئے تے شاہوں گدا بن گئے تے فقیری پائی ہوئے وہ دا کی انداز ہو سکتا ہے جدوں محبوب خدا نو ویکھیا فرمایا ابو بکر اج تو تیرا پینڈا مک گیا ہے آخے مدینے دے تاجدارا وہ کملی والے او ودوہا دے چہرے والے ذرا آقا ٹھہرو میں 4 سالاں دا زخمیاں 4 سالاں دا زخمیاں او جے سجنا اج مل گیا ہے اج ذرا مل گیا ہے ذرا رج کے ویکھتے لین دے اج ذرا زخماں تے مرم تے لا جا اج ذرا زخماں تے مرم تے لا جا میرے آقا نے ابو بکر شبلی نو فرمایا ابو بکر شبلی ذرا میرے قریب آ جاؤ ابو بکر فرمانے میں ڈگدا ٹینڈا میں ڈگدا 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 کمدا کمدا کدی میں اپنے پاٹیاں کپڑیاں ول ویکھاں کدی محبوب خدا ول کدی
کدی اپنی فقیر ول ویکھاں کدی شہنشاہ مدینہ دی شان شاہی ول ویکھاں میں قریب گیا واں میں قریب گیا واں میرے محبوب نے منو جفی محبوب سیدی مرشدی یا نبی یا نبی سیدی مرشدی یا نبی یا نبی سیدی مرشدی یا نبی یا نبی نعرہ رسالت نعرہ رسالت یا رسول اللہ ابو بکر شبلی جدوں سینے دے نال سینہ لگیا کی بیان کرا کی بولا آکھیا سونے جی کر دے میں تینوں ویکھی جاواں جے تسی نہ بولو میں سمجھے گا تواڈے دل چ نہ اللہ دا پیار ہے نہ نبی دا پیار ہے بولنا پوے گا میں جی کر دے میں تینوں ویکھی جاواں جی کر دے میں تینوں جاواں تیرے وچوں رب دسدا کیویں مکھڑے تو نظراں ہٹاواں کیویں مکھڑے تو نظر اور کیویں مکھڑے تو نظراں ہٹاواں کیویں مکھڑے تو نظراں ہٹاواں کیویں مکھڑے تو نظراں ہٹاواں نور مجسم یا رسول اللہ حق یا رسول اللہ نور مجسم یا رسول اللہ حق یا رسول اللہ نور مجسم یا رسول اللہ یا رسول اللہ کیویں مکھڑے تو نظراں ہٹاواں ایک باری کہہ دو کیویں مکھڑے تو نظر تیرے وچوں رب دسدا جی کر دے میں تینوں ویکھی جاواں ہاتھ کھڑے کرو ذرا بولو جی کر دے میں تینوں ویکھی جاواں جی کر دے میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا کیویں مکھڑے تو نظراں ہٹاواں کیویں مکھڑے تو کیویں مکھڑے تو نظراں کیویں مکھڑے تو نظراں ہٹاواں او یارو کیویں مکھڑے تو نظر ہٹاواں تیرے وچوں رب دسدا جی کر دے میں تینوں ویکھی جاواں ایک باری پیار نہ کہہ دو جی کر دے میں تینوں ویکھی جاواں جی کر دے میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا کیویں مکھڑے تو نظراں ہٹاواں کیویں مکھڑے تو نظراں ہٹاواں کیویں مکھڑے تو یا رسول اللہ یا رسول اللہ دیوانے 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 یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی یا نبی غلام ہے رسول کے غلام ہے غلام ہے رسول کے
غلام یہ رسول میں موت بھی قبول ہے غلام یہ رسول میں موت بھی قبول ہے جہان عشق مصطفیٰ زندگی رسول ہے جہان عشق مصطفیٰ زندگی رسول ہے علماء اہل سنت علماء اہل سنت حضرت ابو بکر شبلی خواب ویندے نے پھر ایک باری گل کہہ کے کیویں مکھڑے تو آئے نظراں کیا جو کیویں مکھڑے تو تیرے وچوں رب جی کردا ہے میں او تینوں ویکھی جاواں ودوہا دے چہرے والیا جی کردا ہے میں تینوں حضرت ابو بکر شبلی میرے محبوب دے قدماں وچ گرے نہیں تے کی ہویا او جوگی متوالا ہاتھ وچ اللہ دی مالا او جوگی متوالا ہاتھ وچ اللہ دی مالا نام ہے اودا ایڈا اوکھا کملی والا آکھیا تیڈے ہولی آکھیا نی نام ہے اودا نام ہے اودا کیویں مکھڑے تو نظر ہٹاواں کیویں مکھڑے تو وہ نظر ہٹاواں کیویں مکھڑے تو نظر ہٹاواں حضرت ابو بکر شبلی دی اکھ کھلی ویکھیا حضرت جنید بغدادی سرانے کھلوتے ہوئے نی فرمائے ابو بکر کی ویکھیا گی ابو بکر شبلی رو کے آندا یارا آپ ہی دس دے فرمائے ابو بکر شبلی جو تو اکھ بند نہ ویکھیا ہے اسا کھلی اکھاں نال ویکھیا جی کردا ہے میں تینوں ویکھی جاواں او جی کردا ہے تیرے وچوں رب دسدا مکھڑے تو مکھڑے تو جدو محبوب خدا مل گئے منزل ابو بکر جا آسا تینوں تیری منزل دے چھڑی ہے سجڑ گھر آ کے منزل دے مخول تے نہیں وہ تاں دے گا پینڈا 4 سالاں دا پیک 4 سال دی پیک اندر آ جدو مر جائے پھر وہ یار چاتی پاندا جدو پہلا اندر والا بھریا ہوئے پھر وہ سجن کدوں آوندا اندر آلیا مرے یہ کیویں مردا ہے جدو کسی اللہ والے دے نال تعلق ہو جائے یہ چراغ مجھے روشن نہیں ہوندا سانو اج روشنی ملی ہے تے کتوں ملی ہے انہاں نوں روشنی ملی ہے بھی کتوں نہ کتوں ملی ہے یہ چراغ تو چراغ جلدا ہے گھر پہ کوئی شے جلدی نہیں تو زندگی دا طریقہ کامیابی دا صرف ایک طریقہ ہے عام 2 راستے میں دسو سن اس کتاب دے والے نہ بیان تے میں اور کر سکدا لیکن وقت چونکہ زیادہ ہو چکا ہے حالے حضرت ابو بکر شبلی داد دے تو بھی زیادہ واقعہ پیا ہے لیکن چونکہ وقت نہیں ٹائم بہت زیادہ ہو چکا ہے انشاءاللہ پھر آئندہ کتے انہوں پورا کریں گے لیکن انی ریکویسٹ تواڈے کے ضرور کرنا چاہنا کہ کامیابی دے 2 راستے نے ایک نبیاں والا وہ میں پہلے بیان کیتا وہ تو نبیاں رسولاں تو علاوہ جا کوئی نہیں سکدا ایک اولیاء کاملین دا راہ ہے جڑا اے راستہ ہے کہ کسی اللہ والے دے نال وابستہ ہو کے او دے آکھے لگ کے اللہ رسول دی تابعداری کرو فرما برداری کرو انشاءاللہ تانوں تہاڈی منزل مل جائے ایک چھوٹی جی بات میں ریکویسٹ کرنی چاہنا الحمدللہ رب العالمین میں ذاتی طور تے اج تک کدی تواڈے کولوں سوال نہیں کیتا پہلے بھی آکھیا سی اور اج بھی الحمدللہ میں کہہ رہا میں ذاتی طور تے کدی کسی نوں یہ نہیں کہہ رہا بھی تسی میرا ادارہ بن رہا ہے یہ اللہ دا گھر بن رہا ہے مدرسہ بن رہا ہے یہ ذوق دی گل پچھلا جمعہ مبارک گزریا ہے اس اسلامیہ پارک دا ایک واقعہ ہے مینوں انہیں ٹیلی فون کر کے صبح گھر بلایا کہ جی سارے گھر تسی ضرور آنا
تے اللہ دی اس بندی نے اپنے ایک گلے دا ایک لاکٹ ہار ٹائپ اور انہیں اپنے کنا دے دو جڑے ہوندے نے جی وہ تے ایک انہیں اپنی انگوٹھی یہ تین چیزاں نے آخیا لو جی میں تواڈے ادارے نو دینی ہے یہ کوئی بہت بڑی اتنا کوئی ساڈے ادارے دا کوئی بڑا وڈا کام ہو جائے گا یہ گل نہیں صرف تسی یہ دیکھو کہ اس جذبے دی میں قدر کرنا الحمدللہ یہ ادارہ اور ہر عاشق الحمدللہ اس جذبے نو سلام کردا ہے کہ وہ جذبہ یہ جذبہ ہے میں یہ نہیں کہتا کہ جی سانوں کسی نے کوئی 2 لاکھ روپے دیتا ساڈا کام چل جائے گا یا میں کہنا وہ بڑی قیمت ہے بڑا مول ہے صرف یہ گل عرض کرنا پیا بھی یہ جذبہ ہے اور الحمدللہ مینوں یہ خوشی ہے کہ اللہ پاک دے فضل نال بھی جڑے میرے نام متعلق لوگ نے یہ اللہ دے بھی عاشق نے تے رسول دے بھی عاشق تے الحمدللہ جتھے عشق ہوے اوتھے کوئی کمی نہیں بس تھوڑا جہا ذہن بناؤن دی گل ہوندی ہے اللہ تعالیٰ انہاں دی بھی جڑے دوست کردے نے ساری سبنا دی عشق کو جھکاوے نو اپنی بارگاہ وچ قبول فرمائے اسلام پیش کر لیں اور تبرک ہر شخص کو مل جائے گا لہذا پریشانی اور سب کو صلاۃ اسلام کھڑے ہو کر پڑھیں مصطفیٰ قل
بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم یا الہ العالمین آج کی ہماری محفل میلاد کو اپنی بارگاہ میں قبول فرما مولا قدوس تیری بارگاہ ہے یہ دست بدعا ہے مولا قدوس شاہ رسول کی میلاد پاک سے بڑا عمل ہمارے پاس کوئی بھی تو نہیں اللہ اس عمل کی برکت سے کیونکہ اس کی نسبت تیرے رسول کے ساتھ ہے ورنہ ہم کسی بھی عمل کو تیری بارگاہ میں پیش کرتے ہو جھجکتے ہیں شرماتے ہیں لیکن مولا ہم جانتے ہیں میلاد وہ ایک ثواب اور نیکی ہے جو تیری بارگاہ میں قبول ہے اے اللہ شاہ رسول کے میلاد کے صدقے ہم سب کی صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما دے مولا قدوس تیری رحمت بڑی عظیم ہے ہم فقیروں پر رحم فرما دے ہم فقیروں پر رحم کر دے ہم فقیروں پر کرم کر دے اللہ رسول پاک کا واسطہ دیتے شاہ رسول کے سفیل ہماری خطاؤں سے درگزر فرما شاہ رسول کے سفیل ہماری خطاؤں سے درگزر فرما اللہ ہمارے گناہ معاف فرما دے اللہ ہماری کی رات ہمارے گناہ معاف فرما دے اللہ ہمارے گناہ معاف فرما دے اور ہمیں آئندہ ہر گناہ سے بچنے کی توفیق دے اللہ ہمیں نماز پڑھنے کی توفیق دے اللہ برے کاموں سے اجتناب کرنے کی توفیق دے مولا قدوس مولا سے نصرت کرنے کی توفیق دے اللہ پاک اپنے اہل و عیال کا خیال رکھنے کی توفیق دے مولا پاک اپنے اور اپنے محبوب کی سچی محبت میں ہمیں غرق فرما دے اللہ اپنے اور اپنے محبوب کی محبت میں فنا کر دے اللہ اپنے پیر و مرشد کی محبت عطا فرما مولا خدوس جو عطا فقیر کے ذریعے غوث اعظم کے دامن میں آ جائے اللہ ان سب کو اپنی بارگاہ میں قبول فرما لے اور ان سب کو اپنی بارگاہ میں قبول فرما لے اور غوث سمدانی کا ارشاد ہے کہ جو میرا مرید ہے وہ دوزخ میں نہیں جائے گا اللہ کریم جل جلالہ و من والو شاہ رسول سبحان غوث سمدانی کا جو سب کی خیر مولا سب کی خیر عالم اسلام ہماری زندگی کو یہ دنیا آنچوں میں چلے جن جن ہمارے سمجھ پاک حصہ لیا جو آئی ساری رات تیرے بابو کے ذکر میں گزاری اللہ دعا ہے کہ انہیں بخشش کا سرانا عطا فرما دے یہ چاہے تو بخشے ہوئے جائے اے اللہ یہ چاہے تو بخشے ہوئے جائے مولا یہ چاہے تو بخشے ہوئے جائے الہی بہر کے بنی فاطمہ کے پر اگر دعوتم رد کنی بر قبول منو دست دامانیا الہی دکھائے کہ مدینہ کیسی بستی ہے جہاں دن رات میرے اللہ میرے مولا برستی ہے رحمت دعوت ہر دم وقتا تیرا رحمت دعوت ہر دم وقتا تیرا جو خطرہ بشینوں کم بڑھ جاوے میرا مولیدہ کم پانی دینا گھر گھر مشکشان پائے مولیدہ کم پانی دینا گھر گھر مشکشان پائے مالک دا کم پھل پھل لوڑا چوئی جائی نیوں لگائے لادیاں